رمضان شریف دا اور قرآن حکیم دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے۔ اس قرآن دا نزول بھی رمضان دے مہینے دے اندر ہی ہویا، اور پھر اتنی نسبت قرآن حکیم نو رمضان شریف نال کہ اس ماہ مقدس دے اندر اکثر مسلمان جڑے پورا سال قرآن نو ہاتھ لا کے نہیں راضی، اس مہینے دے اندر انہاں وی رب دی بارگاہ چو حیا ہوندا ہے تے قرآن دی تلاوت کردے نے۔ قرآن خالی تلاوت تک محدود نہیں، قرآن کریم ایک مکمل ضابطہ حیات ہے جن دی ہر مسلمان مرد نو اور عورت نو دنیا دے اندر بھی ضرورت ہے اور آخرت دے اندر بھی ضرورت ہے۔ جویں دنیا تے زندہ رہن واسطے اللہ تعالیٰ نے مادی خوراک دا سبب رکھے ہے نا، کہ جسم نو زندہ اور سلامت رکھن واسطے اللہ تعالیٰ خوراک دا ایک اسباب ساڈے واسطے پیدا فرمایا ہے، کھا پی رہے ہیں تے زندہ۔ ایویں اللہ تعالیٰ جڑی ساڈے جسم وچ روح رکھی ہے نا، اس روح نو زندہ رکھن واسطے اللہ تعالیٰ اپنا قرآن نازل فرمایا ہے۔ شاید ساڈا گمان اس حد تک چلا گیا با قرآن دی اگاں ہی سن لوڑ پاؤنی ہے، کیونکہ روح دا تعلق جو اگلے جہان نال ہے۔ قرآن دی سانو لوڑ صرف قبر حشر آستے نہیں، بلکہ قرآن حکیم دی لوڑ سانو ساڈی دنیا آستے بھی ہے۔ جڑا بندہ قرآن حکیم تے دنیا دے اندر عمل کرنے دے اندر جتنا تیز ہوئے گا، کل قیامت والے دن پل صراط پار کردیاں بھی اتنا ہی تیز ہوئے گا۔ جنہ جنہ کوئی شریعت مصطفیٰ تے چلنے دے اندر دنیا اچ تیز ہے نا، انہا پل صراط پار کردیاں تیز ہوئے گا۔ یہ اللہ تعالیٰ ہدایت نامہ اتاریا ہے۔ جدو باب آدم علیہ السلام نو اللہ تعالیٰ زمین تے اتاریا نا، تے نال اللہ فرمایا فَمَنْ تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ اللہ باب آدم نو فرمایا ہن تسی جاؤ زمین تے، اتھے ساڈا ہدایت نامہ آوے گا تہاڈے کول۔ ہر نبی دنیا تے اس مقصد واسطے آیا ہے، رب دی طرف ایک ہدایت نامہ لے کے، تاکہ اس نبی دے پیروکار، اس نبی دی امت، اس نبی دی اس سے ہدایت تے روے، انہاں حکمات عمل کرے، اور انہاں حکمات عمل کرنے تو بعد اپنے رب نو بھی راضی کرے تے اس رب دے بھیجے ہوئے نبی نو بھی راضی کرے۔ اللہ تعالیٰ جدو باب آدم نو اتاریا تے نالی ہدایت نامہ دیتا، فرمایا فَمَنْ تَبِعَ هُدَايَ، جیڑا ساڈی ہدایت دی پیروی کرے گا، جیڑا عمل کرے گا اندے اتے، لا خوف علیہم، ان دیتے نہ تے کوئی خوف ہوئے گا، ولا ہم یحزنون، اور نہ ہی انہوں کوئی غم آوے گا۔ انسان دی پچھلی زندگی دے نقصان اور خساریاں نو ویکھیا جائے نا، اگر انہاں دی فکر ہوئے جڑے انسان اپنی ماضی دی زندگی دے اندر گناہ اور گھاٹے کیتے نے، انہاں گھاٹیاں دا اگر نقصان دی سوچ آوے نا ذہن تے انہوں آندے نے فکر، وہ بندے نو پریشانی ہوندی ہے۔ تے جے آن والے نقصان دا بندہ سوچے تے انہوں آندے نے غم۔
اللہ تعالیٰ اے ہدایت نامہ اتار کے دسیا کہ جیڑا اس ہدایت نامے تے عمل کرے گا نہ انہوں پچھلی زندگی دے نقصان دا فکر روے گی نہ آن والی زندگی دا غم روے گا جیڑا قرآن تے عمل کردہ جائے گا وہ پچھلے بھی بھول جائے گا تے اگلی آن والی ہر شے نوں بھی بھول جائے گا تاں کر کے حضرت جنید بغدادی رحمت اللہ تعالیٰ علیہ آپ سرکار فرماندے نے اگر بادشاہاں نوں پتہ لگ جائے نا بس ساڈے فقیراں کول کیڑا سکھ چین ہے تے بادشاہ ساڈے نال فرمایا جنگ کرن با اللہ دے فقیراں ہوئے سکھ چین سانوں بھی دے چھڑو جیڑا زندگی چین لے کے تسی لگے پھر دیو تے جنید بغدادی فرماندے نسل چین تے ہو قرآن دے جیڑا نہ بادشاہاں نوں نصیب نہیں ہونے ایک بندہ ایسی والی گڈی وچ بیٹھا ہوئے نا تے گڈی وچ بڑے ٹھاٹھ ماٹھ نال جاندا پیا ہوئے تے اگوں ہوئے ان پولیس دے پاؤن دا فکر انہیں غم ہوئے باگو بیلی راہ تے کھڑے نے تے ہن ایمان نال دسو انہوں سیسی والی گڈی وچ سکون ہو سی نہیں نہ آ سکدا تے جدوں آن والے ان راہ چ جڑی او نقصان آنا ہے نا اس خسارے دا پہلو سوچی کھڑا ہے جے راہ چو بیلی میڑ گئے تے میرا تے نقصان ہو جانے ہون ایسی والی گڈی چو بے کے پریشان ہے تے جے بندہ وسدا ہوئے نا کچے مکان ہے تے کچے کلیاں تے ان دے اندر فکر ہوئے آخرت دی تے غم ہوئے خدا دا جدو خدا دا خوف تے آخرت دی فکر آ جاوے پھر بندہ دنیا تے بھی کامیاب ہو جاندئی بندے نو رب اگلے جہان وچ بھی کامیاب فرما چھڑ دے ایک قرآن ہدایت نامہ رب نازل فرمایا تاں کر کے نال پھر دوجی تھاں تے فرماندہ ہے من عامل صالحا من ذکرن او انسا جیڑا دوڑے چو عمل کرے صالح باویں ہوئے مرد تے باویں ہوئے عورت وہو مؤمنن لیکن شرط نال رکھیے رب شرطی ہوئے مومن ایمان آڑا بے ایمان دی گال نہیں کیتی رب نال رب شرط لائیے باویں بندہ ہوئے تو باویں بڑھی ہوئے ہون مومن اللہ فرماندہ ہے قرآن تے چلن دی برکت نال اسیونن دنیا چ اے ہو جی زندگی دینیا فَلَنُحْيِيَنَّهُ حَيَاتًا طَيِّبَةً اگلے جہان الجنت الجان دی لوڑی نہیں اسیونن دی دنیا نوی جنت بنا چھڑ دے فرق صرف قرآن تے عمل کرن دی برکت نال پڑھ کے ویک سابقہ قومہ دے کسے قرآن اونا قومہ دا کی حال ہویا جدو اونا اپنے نبیاں نو کانڈ کیتی تے نبیاں دی لیاندی ہوئی ہدایت نو کانڈ کیتی اللہ وحدہ لا شریک مولا سونے نے چمیے سپارے دی سورہ مؤمن دیاں آخری آیات دے اندر آیت نمبر 82 83 84 تے 85 آخر تک اللہ سونے نے انہا 4 آیتیں انہا بندیاں دا نقصان اور خسارہ دسیا جنہ اپنے نبیاں نو چھڑیا تے نبیاں دی ہدایت نو چھڑیا با انہا دا کی بنیا تے او لوگ اگے رابے بھی دسیا اس صورت دے آخرچ بجے انہا او عمل کمائے نے نا تے انہا نتیجے لبے نے انج انہا تے عذاب آئے نے کسے تے پتھران دا عذاب آیا کدائیں حضرت جبرائیل امین نے او چیخ ماری تے پوری دنیا غرق ہو گئی تباہ ہو برباد ہو گئے کدائیں جناب اساں زلزلیاں نالوں نہ قوماں نو برباد کیتا بچے او لوگ انہیں جنہ اللہ دے قرآن تے عمل کیتا ہے یا تا قیامت ہون نہیں بچنا ہے جنہ اللہ دے قرآن تے عمل کرنا ہے یا محمد عربی دی شریعت تے عمل کرنا ہے ایک بار دب کے بولو سبحان اللہ ارشاد ربانی اللہ فرماندہ ہے افلم یسیرو فی الارض فینظرو کیف کان عاقبت الذین من قبلہم کانو اکثر منہم واشد قوتا وآثارا فی الارض فما اغنا عنہم ما کانو رب وحدہ لا شریک مولا فرماندہ ہے افلم یسیرو تسی کیوں سیر نہیں کر دے رب ویسے اونا کافران دی مکے دے کافران دی گل کیتی ہے اس دور جنہ تے عذاب آیا رب اپنے حبیب دے امتیاں نو دسیا فرمایا افلم یسیرو فی الارض
تسی زمین اچ کیوں سیر نہیں کردے کیوں چل دے پھر دے نہیں فَيَنْظُرُوا كَيْفَ كَانَ عَاقِبَةُ الَّذِينَ مِن قَبْلِهِمْ اس واسطے سیر کرنی ہے سیر کرن دا کی مقصد ہے اج ساڈے نصاب دے اندر ایک سیرو پڑھائی جاندی ہے جندے دسیا جاندا ہے سیف الملوک جھیل دی سیر کرو اے نانا سجنا سیف الملوک جھیل دی سیر ذلیل کردا وے او تے ذلیل لوگ نے جڑے ایہو جیاں سیراں کردے نے رب مومن نو او سیر دا حکم فرمایا ہے کہ مومن او سیر کرن جا کے ویکھن پچھلیاں قوماں دا کی حال بنیا میں جنہ رب دے نبیاں دی ہدایت نو چھڈیا تے رب دے دتے ہوئے حکماں نو کنڈ کیتی اللہ فرماندا ہے کیف کان عاقبۃ الذین من قبلہم جا کے ویکھو زمین وچ انہاں دا کی انجام بنیا جنہ رب نو کنڈ کیتی تے رب دے حکماں نو کنڈ کیتی اگے رب انہاں دی طاقت دسی ہے فرمایا کانو اکثر منہم و اشد قوہ اللہ فرماندا ہے او تھوڑے نالوں تعداد وچ بھی زیادہ سن طاقت وچ بھی زیادہ سن متے تو سمجھے کہ رب سانو اس دھرتی تے پیدا فرمایا ہے نانا اسی تے آخر 6-7 فٹ انسان او لوگ ایڈے نوجوان ہوندے سن پہاڑ کٹ کے پہاڑاں نو کٹ کے بلڈنگاں تیار کردے ہوندے سن جنہاں نو زلزلہ پروف عمارتاں کیا جاندا ہے ایڈیاں وڈیاں قوماں سن اللہ فرماندا ہے ویکھو جا کے انہاں دا حال جدوں ساڈا عذاب آیا کأنہم اعجاز نخل خاویہ اللہ فرماندا ہے جدوں دھرتی تے ساڈا عذاب آیا ساڈے نبیاں نو انہاں کنڈ کیتی ساڈے نبیاں دی ہدایت دے مخالف بنے جا کے ویکھو انج لگدے نے جویں کھجیاں ڈگیاں پیاں نے جویں کھجیاں تنے ڈگے پینے ایڈے قداور نوجوان ہوندے سن لیکن جدو رب دا عذاب آیا رب دی ہدایت نو کنڈ کیتی او تباہ تے برباد ہو گئے اللہ فرماندا ہے جا کے ویکھو انہاں دا حال او تعداد وچ وی تھوڑے نالوں زیادہ سن طاقت وچ وی تھوڑے نالوں زیادہ سن وا آثارن فی الارض زمین چونا دے نشان بنے پہنے گھاروں نہ دے خالی ہوئے پہنے دھرتی تے وسن والا سا بندہ کوئی نہیں چھڑیا جنہ رب دے نبیاں نو کنڈ کیتی ہے رب دے نبیاں نال مقابلے کیتے نے جنہ اللہ دے قرآن نو کنڈ کیتی ہے اللہ دے حکماں نو کنڈ کیتی ہے اللہ فرماندا ہے فما اغنا عنہم ما کانوا یکسبون انہاں دی کمائی کوئی نفع نہ دیتا جو عملوں نہ کمائے کیونکہ او نبی جدو نہ دے کول آندے ہوندے سن اگے رب عذاب دی وجہ دسی انہاں تے عذاب کیوں آئے اللہ فرماندا ہے فلما جاءتہم رسلہم بالبینات جدو انہاں قوماں دے کول ساڈے رسول آئے ساڈے نبی آئے کھلیاں نشانیاں لے کے آئے واضح احکام لے کے آئے انہاں دے کول ساڈیاں دلیلاں لے کے آئے او قوماں کو نبیاں نال مذاق کردیاں ہوندیاں سنا تے سن فرحو بما عندہم من العلم انہاں کول جڑا دنیاوی علم ہوندا سی سائنس تے فلسفیاں دا علم رکھن والے لوگ ہوندے سن اے گل میری نہیں اللہ قرآن دسیے فرحو بما عندہم من العلم انہاں کول دنیا دا علم سی جدو نبی آئے نبیاں آ کے ہدایت دی تبلیغ کیتی انہاں کول رب دے احکام لے کے آئے جدو نبیاں ڈرایا انہاں مذاق کیتا لے ویکھو اے کیڑے نبی آ گئے نے اے کنویں مولوی آ گئے نے حلال حرام سانو دسن واسطے ہن حلال حرام مولویاں ساڈے واسطے حلال کرنا تے تاں حلال ہونا ساڈے واسطے نہ کچھ ہے حرام کرنی ہے تے تاں حرام ہونی ہے اللہ دے نبیاں دا مذاق اڑایا جویں ساڈی قوم اج مذاق اڑاندی ہے دین والے بندیاں دا ایویں انہاں دین والے بندیاں دا مذاق اڑایا
تے خوش ہوئے اترائے اپنے اس دنیاوی علم تے آندے نے فرحو بما عندهم من العلم جڑا دنیاوی علم رکھن والے سن اوندے تے خوش ہوئے اوندے تے اترائے اس آیت دی تفسیر دے اندر سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار فرماندے نے انہاں دے کول کیڑا علم سی انہاں کیوں نبیاں نو کنڈ کیتی انہوں نے علم انبیاء کی طرف التفات نہ کیا اس کی تحصیل اور اس سے انتفاع کی طرف متوجہ نہ ہوئے یعنی نبیاں دے علم تو نفع نہ اٹھایا بلکہ اپنے علم تے خوش ہوئے بلکہ انبیاء کے علم کو حقیر جانا اس کی ہنسی بنائی مذاق بنایا اپنے دنیاوی علم کو جو حقیقت میں جہالت ہے اسے پسند کرتے رہے آپ فرماندے نے انہاں کول دنیا دا علم سی او سائنس جانن والے سن انہاں دے کول فلسفے سن بڑے بڑے پرانے ارسطو دے تے یونان دے بڑے بڑے فلسفیاں تے خوش ہویا کھن لگے نہ نبیاں سانو کی دینا انہاں کول کیڑی ہدایت ساڈے کول گئی بڑا علم ہے اسی دنیاوی علم رکھن والے ہاں جدو انہاں اللہ دے نبیاں نو کانڈ کیتی ہن رب نو غضب آیا جلال آیا اللہ فرماندا ہے اوہی لوگ جڑے نبیاں دا مذاق اڑاندے ہوندے سن وحاق بہم ما کانوا بہ یستہزئون اللہ فرماندا ہے جنہ ساڈے نبیاں دا مذاق اڑایا رب دا عذاب آیا اس عذاب نے انہاں نو ولیٹا ماریا دنیا تے کوئی شے نہ رہی انج دا رب دا عذاب آیا گھر انہاں دے خالی ہو گئے انہاں گھراں دے اندر زمین تے خالی نشان باقی رہ گئے او کیڑی زندگی ہے جنہاں دے خالی مکان رہ جان تے بندہ آپ مکان وچ وسن والا نہ ہوئے فلما رأوا بأسنا قالوا آمنا باللہ وحدہ اللہ فرماندا ہے جدو انہاں لوگاں ساڈا عذاب ویکھیا جدو ویکھیا ساڈا عذاب سر چاڑایا تے پھر آکھن لگے قالوا آمنا باللہ وحدہ آکھن لگے اسی رب دے ایک ہون تے یقین کر گیا ہن اسی رب نو من گیا جدو رب دا عذاب ویکھیا رب دا عذاب ویکھن تو بعد آندے نے ہن اسی رب نو من گیا نبیاں کولوں معافیاں منگن لگ پے اللہ فرماندا ہے وکفرنا بما کنا بہی مشرکین جڑا کفر نہ کیتا جڑا دین والے بندیاں دا مذاق اڑایا ساڈے نبیاں دا مذاق اڑایا اللہ فرماندا ہے جدو ساڈا عذاب ویکھیا پھر نبیاں کے ہاتھ جوڑ کے کھلو گئے ساڈے کولوں غلطی ہو گئی ہے سانو پتہ لگ گیا وے تواڈے کول راہ سچا ہے جو تساں سانو علم پڑھایا سکھایا علم اصل اوہی علم ہے علم یا قرآن دا یا محمد عربی دا فرمان دا اللہ فرماندا ہے جدو ساڈا عذاب ویکھیا فلم یکو ینفعہم ایمانہم لما رأوا بأسنا اس وقت دے مننے نے انہاں نو کوئی نفع نہ دتا جدو عذاب رب دا ویکھیا تے اس تو بعد بندہ مننے رب دے کاغذاں چ او مومن نہیں بندا رب دے کھاتے چ مومن او تو بندہ بندا ہی جدو عذاب آون تو پہلا پہلا بندہ رب دی بھی من جاوے رب دے دین والے بندیاں دی بھی گل من جاوے اللہ فرماندا ہے جدو ساڈا عذاب ویکھیا پھر انہاں منیا تے صحیح لیکن انہاں دے اوس مننے نے انہاں نو نفع کوئی نہ دیتا اللہ فرماندا ہے ساڈا عذاب آیا دنیا تو برباد ہو گئے تباہ ہو گئے انج لگ دے سن جویں کھجیاں پیاں نے کھجیاں دے درخت ایڈے ایڈے وڈے نوجوان سن جدو رب دا عذاب آیا زمین تے پے ہوئے سن اگے رب فرماندا ہے سنت اللہ التی قد خلت فی عبادی وخسر ہنالک الکافرون جدو رب دا عذاب ویکھیا نہ انہاں پرانیاں قوماں دے قصے پڑھ کے ویکھو ایک میری گل نہیں اللہ قرآن نے دسیا فارحوا بما عندهم من العلم انہاں کول دنیا دا علم آ جن دے اتو اترائے خوش ہوئے نبیاں دا مذاق اڑایا جدو نبیاں گل کرنی نا حضرت موسیٰ علیہ السلام گل کرنی انہاں کو مذاق بنا چھڑنا لے حضرت موسیٰ علیہ السلام ہن ساں آ کے دین دسنا
ہوں اس بندے سن دین دسنا حضرت عیسیٰ علیہ السلام آئے انہاں آ کے تبلیغ کیتی انہاں مڑ مذاق بنا چھڑنا لے ہوں عیسیٰ علیہ السلام دے دسن نال ساڈے تے شے حلال ہونی ہے ساڈے کول تے اپنا علم ہے ساڈے کول مشینری ہے ساڈے کول سائنس دا علم ہے ساڈے کول فلسفے نے انہاں دے دسن نال ساڈے کول علم آنا تے رب نو آیا نا غضب تے وڑیٹا ماریا رب دے عذاب نے وحاق بہم اللہ فرماندا ہے انہاں تے الٹا آیا ساڈا عذاب جدو انہاں دین والے بندیاں دا مذاق اڑایا تے دھرتی تے کوئی شے نہ رہی گھر انہاں دے خالی ہو گئے اللہ فرماندا ہے متے تسی سمجھو با اے گل خالی انہاں واسطے آئی اے نرا قصہ نہیں اللہ فرماندا ہے سنت اللہ التی اے رب دا سنت طریقہ ہے اے رب دا دستور ہے اے رب دا سنت طریقہ ہے بجیڑا دین والے بندیاں دا مذاق اڑاوے نا اللہ فرماندا ہے سنت اللہ التی قد خلت فی عبادی وخسر ہنالک الکافرون اللہ فرماندا ہے ساڈا دستور ہے اے طریقہ ہے جڑا دین نو نہ مننے نا تے پھر رب دے عذاب آندے نے انہاں عذاب وچ مبتلا ہون تو بعد جڑا بندہ رب نو مننے او مومن نہیں ہوندا مومن ہوئی ہوندا ہے جڑا رب دے عذاب آن تو پہلا رب نو بھی مان جائے رب دے نبیاں بھی مان جائے تے رب دی اتاری ہوئی ہدایت نو بھی مان جائے او بندہ مومن ہوندا ہے رب دے کاغذاں عذاب ویکھ کے من عذاب ویکھ کے تے فرعون بھی آندا یا اللہ میں مان گیا ہن معافی دے رب فرمایا ہن نہیں موسیٰ علیہ السلام پہلو تے نہ آندے رہن او تو کیوں نہ منیا عذاب ویکھ کے منن والا مومن نہیں ہوندا اللہ فرماندا ہے اے ساڈا سنت طریقہ ہے جڑا پچھلیاں قومیں گزر گیا قد خلت فی عبادہی انہیں گزر گیا تے متے تسی یہ سمجھو بے خالی انہاں دی گل ہے یہ قرآن دا قصہ ہے رب دسدا نا اے ساڈا سنت طریقہ ہے بجیڑا بھی ساڈی ہدایت نو چھڈے گا جیڑا بھی قرآن نو کانڈ کرے گا تے اپنے علم تے ناز کرے گا اپنے فلسفیاں تے ناز کرے گا اپنی تعلیم تے ناز کرے گا رب فرماندا ہے او مومن نہیں مومن او یہ جڑا اللہ تے اللہ دے رسول دا علم مندا ہوئے اچھی بولو سبحان اللہ اچھا اے ہاں اللہ دا قرآن ہن میں نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے حضور علیہ السلام دے فرامین تو شان بیان کرائیں علم دین دی ذوق نال بولو سبحان اللہ محدث ابن عبد البر رضی اللہ تعالیٰ عنہ سرکار جس طرح امام بخاری حدیث دے محدث نے نا امام بخاری جی میں اپنیاں حدیثاں روایت کر دینے اس طرح دا محدث امام ہے محدث ابن عبد البر آپ سرکار نے کتاب لکھی ہے علم دے موضوع تے جامع بیان العلم و فضل ہی اس کتاب دے اندر آپ سرکار نے اپنی سند نال حدیث پاک نو نقل فرمایا ہے تے آپ سرکار فرماندے نے قالا اتی النبی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم بکتاب فی کتف فقال کفا بقوم حمقا او دلالتا ان یرغبوا عما جاءہم بہی نبیہم الى نبی غیر نبیہم او کتاب غیر کتابہم فانزل اللہ عز وجل اولم یکفہم انا ارسلنا علیک الکتاب یتلا علیہم ان فی ذالک لرحمتا و ذکرا لقوم یؤمنون حضرت عمر بن یحییٰ بن جادہ آپ راوی نے حدیث پاک دے آپ سرکار فرماندے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کوڑ کتاب لے آندی گئی اتی النبی بکتاب فی کتف حضور علیہ السلام دی بارگاہ اقدس دے اندر ایک کتاب لے آندی گئی کتاب لے آکے تے حضور دی بارگاہ دے اندر پیش کیتی گئی تے میرے نبی سرکار نے جدو کتاب ویکھی حضور نے فرمایا کفا بقوم حمقا او دلالتا ان یرغبوا عما جاءہم بہی نبیہم الى نبی آپ سرکار نے فرمایا نبی پاک سرکار نے فرمایا بڑی بے وقوف ہو قوم بڑے گمراہ ہو قوم بڑی پاگل تے چگڑ ترین ہو قوم جیڑی اپنے نبی دی کتاب نو چھڑ کے جسے اور نبی دی کتاب ال جاوے یا اپنے نبی نو چھڑ کے کسے اور نبی ال جاوے میرے پاک نبی سرکار نے اے بیان
زمین تے فرمایا اتو اللہ دا قرآن آیا رب فرماندا ہے اولم یکفہم انا انزلنا علیک الکتاب یتلا علیہم اللہ فرماندا ہے کیا او لوگ جڑے اے میرے حبیب تھوڑے امتی نے تھوڑا کلمہ جنہ لوگاں پڑھیا کیا انہاں دا قرآن تے گزارا نہیں ہوندا قرآن چھڑ کے غیراں دی تعلیم مل جاندے نے میرے پاک نبی سرکار نے فرمایا توجہ میرے پاک نبی سرکار نے فرمایا بڑی بے وقوف ہے او قوم بڑی پاگل ہے او قوم جڑی اپنے نبی دی کتاب نو چھڑ کے کسے اور نبی دی کتاب ال جاوے نبی سرکار نے فرمایا اپنے نبی دی کتاب قرآن نو چھڑ کے کسے اور نبی دی کتاب تورات زبور انجیل ال جاوے او تے پاگلے تے جڑی قرآن چھڑ کے سدھا سوارا شیطانہ دی تعلیم ال ٹر جاوے سمجھ آئی میرا خیال دان نبی پاک سرکار نے فرمایا او قوم بڑی بے وقوف تے پاگل ہے بجڑی اپنے نبی دی کتاب چھڑ کے کسے نبی دی کتاب ال جاوے چھڑے اپنے نبی نو تے اگوں بھی جاوے کسے نبی ال سونے نبی نے فرمایا او تے پاگل ہے تے جڑی اپنے نبی دی تعلیم چھڑ کے غیراں ال جاوے ہن بولو سبحان اللہ او سمجھدار قوم نہیں او بے وقوف قوم ہے او چگڑ ترین قوم ہے انہاں نو پتہ ہی کوئی نہیں نبی سرکار دی تعلیم دی قدر دا میرے پاک نبی سرکار دی تعلیم دی عظمت دا انہاں انداز ہی نہیں لایا انہاں قدر ہی نہیں سمجھی میرے پاک نبی سرکار دے بولا دی عارف کھڑی فرماندے نے فرمایا ککھ سواد نا مصری اندر اتے کھنڈاوی چکھ ڈٹھیاں مصری اندر اتے کھنڈاوی چکھ ڈٹھیاں اینا ساریاں گلاں نالو اینا ساریاں چیزاں نالو اتے گلاں مدنی دیاں مٹھیاں انہاں لوگاں جنہ قدر نہ کیتی قرآن دی جنہ قرآن نو کنڈ کیتی اپنے نبی دی تعلیم نو کنڈ کیتی ہے تے آنکھ بند ہون دی دیر ہے پھر پتہ لگے گا قرآن دی قدر کی ہے اساں خالی قرآن نو اس واسطے محدود کیتا اسی سمجھنے ہیں قرآن موئے بندیاں دے کم آندہ ہے یا بندہ مرن والا ہوئے حافظ صاحب نو گھروں بلا کے لے جاندے نے آؤ حافظ صاحب ساڈے گھر قرآن پڑھو کی بے قدرہ تو اے سمجھے قرآن پڑھن نال بندے دی جان نکل جاندی ہے کیا ہوندے ساہ اکھنے تے قرآن پڑھن دی وجہ نال ہوندے ساہ سوکھے ہو جان گے ایڈی بے قدری جڑی قوم بن جاوے پھر رب ہو جی قوم دی ہو جے کافریں کولو بےزتی کرواندہ ہے تاں کر کے ساڈے تے غیر مسلم غالب نے قسم خدا دی اگر اساں قرآن نو اپنے سینے نال لایا ہوندا یا محمد عربی دے فرمان نو اپنے سینے نال لایا ہوندا ساری دنیا ایک پاسے رہ جانی سی مسلمان دا قدم ہر کافر دے اتے آ جانا سی میرے پاک نبی سرکار نے فرمایا بڑی بے وقوف ہے او قوم جڑی اپنے نبی نو چھڑ کے
کسے غیر نبی ال جاوے یا اپنے نبی دی کتاب چھڑ کے کسے غیر نبی دی کتاب ال جاوے او بے وقوف نے پاگل نے چگڑ ترین قومیں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ سرکار دے کول ایک بندہ آیا حضرت خالد بن عرفطہ فرماندے نے آپ فرماندے نے میں حضرت عمر دے کول بیٹھا سا میرے پاک عمر سرکار دے کول ایک بندہ آیا عبدالقیس قبیلے دا سوس علاقے دے رہن والا سی جدو حضرت عمر دے کول آیا حضرت عمر ابن خطاب نے پوچھا فرمایا تو فلانے دا پتر فلانے ہیں عبدی قبیلے دے رہن والے ہیں سوس علاقے دے رہن والے ہیں انہیں عرض کیتی جی امیر المومنین میں اوئیاں حضرت عمر ابن خطاب نے اس بندے دا نام پوچھا آپ سرکار دے کول کوڑا پیاسی درہ پیاسی حضرت عمر ابن خطاب نے چاہیا انہوں مارنا شروع کر دیتا چار پانچوں دی کانڈے چھڑے تے ہاتھ جوڑ کھڑا عرض کردہ امیر المومنین میری کی غلطی ہے میرا کی جرم ہے حضرت عمر ابن خطاب سرکار نے فرمایا اجلس بہ جا فجالہ سا بہ گیا جدو حضرت عمر دے کول بیٹھا آپ سرکار نے سورہ یوسف دیاں ابتدائی آیاتاں تلاوت کی دیاں بسم اللہ الرحمن الرحیم الف لام را تلک آیات الکتاب المبین انا قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين حضرت عمر کو بارو بندہ آیا حضرت عمر نے خالی نہ پوچھا تیرا نہ آئیے او فلانے دا پتر ہے او فلانے قبیلے دا ہو سکا جی حضور آپ سرکار نے اومد درہ چاہے فَدَرَبَهُ بِعَسَمَّعَهُ حضرت عمر دے کوڑی ہو چھڑی پئی ہندی آپ سرکار نے مسلح تھوڑا جاؤتا کیتا او چاہی تو مگر چار پانچ کانڈے چھٹیاں نا تیو نائی ہوش ہاتھ جوڑ کے عرض کرتا ہے مالی یا امیر المومنین امیر المومنین میرا جرم کی ہے تو سا صرف نہ پتا پوچھا ہے تو ناڑی مارنا شروع کر دیتا ہے کوئی بندے کو غلطی پوچھی دیئے کوئی سزا انتاں بعد دے بھی دی حضرت عمر ابن خطاب نے اندے کو پوچھا اس جدو عرض کی تھی حضور میرا جرم کی آپ سرکار نے پھر اندے کو پوچھا تو وہ فلانے دا پتر فلانے ہی ہو سکے جی بالکل ہوئی آپ سرکار نے پھر درہ چاہیا چار پانچ موڑ سٹے ہوندی کانڈے تو دوجی باری اس پھر پوچھا میرا کی جرم ہے آپ سرکار نے فرمایا دسنا تریجی باری موڑ ماریا فَدَرَبَهُ فَقَرَأَهَا عَلَيْهِ سَلَاسًا وَدَرَبَهُ سَلَاسًا ترائے واری آپ نے قرآن دیا آیتاں پڑھیاں ہوں دے سامنے تے ترائے واری انہوں ماریا تے چنگا ٹکا کے کٹیا حضرت عمر ابن خطاب نے آخر جدو اس پوچھا نا تریجی واری مار کھان تو بعد اندہ حضور جرم تے دسو میرا جرم کیے تے حضرت عمر ابن خطاب نے فرمایا انت اللذی نسخت کتب دانیال آپ سرکار نے فرمایا تو اوئیے جڑا حضرت دانیال علیہ السلام دیاں کتاباں لے آکے تے حضور دی امت تقسیم کرنا ہے اے بندہ آنا حضرت عمر دے زمانے حضرت عمر دا اپنا دورہ خلافت آتے حضرت دانیال علیہ السلام نبی گزرے نے اے انہاں دیاں کتاباں چاہ کے نا ادھو خورزستان ایک علاقہ ہے اس علاقے چو چاہ کے نا تے چھاپ کے تے وہ حضور دی امت تقسیم کردہ حضور دے صحابہ اجبا آوی پڑھیا کرو داڑے کو قرآن تے ہے ہی لِنَزْدَادَ عِلْمًا عَلَىٰ عِلْمِنَا چلو نال کو علم دا اضافہ ہو جا سیدھا آوی پڑھیا کرو تے حضرت عمر ابن خطاب نے جدو پتہ لگا نا اے حضور دے صحابہ او کتاباں حضرت دانیال علیہ السلام دیاں لیا کے تقسیم پہ کردہ ہے تے آپ سرکار نے ترائے واری ماریا ترائے واری سورہ یوسف دیاں آیتاں پڑھیاں سورہ یوسف دیاں آیتاں دا ترجمہ کی اللہ فرماندہ ہے تِلْکَ آیات الکتاب المبین اے آیاتاں کتاب مبین دیاں نے اِنَّا أَنزَلْنَاهُ قُرْآنًا عَرَبِيًّا اللہ فرماندہ ہے اساں اس قرآن نو عربی اچ نازل کیتا ہے لَعَلَّكُمْ تَعْقِلُونَ تاکہ حضور دی امت عقل والی بن جاوے اندہ مطلب ہے عقل عربی پڑھن نال ہوندی ہے
اللہ قرآن پہ اندہ اِنَّا انزلناہُ قرآنًا عربیًّا اساں قرآن نو عربی اچ نازل کیتا ہے لعلکم تاکلون تاکہ تسی سمجھدار ہو جاؤ. ہاں انگلش پڑھن نال عقل کوئی نہیں ہوندی اگلی بھی ٹر جاندی ہے. ہولی ہولی بولو سبحان اللہ. حضرت عمر ابن خطاب نے ان دے سامنے قرآن دیاں اے آیتاں پڑھیاں. آپ سرکار نے فرمایا اللہ قرآن فرماندا ہے نحن نقص علیک احسن القصص بما اوحینا الیک ھذا القرآن. اللہ فرماندا ہے اے میرے حبیب اساں تواڈے واسطے جو قصے واقعات قرآن وچ بیان فرمائے نے پہلو تانوں نہیں سی پتہ. وَإِن كُنتَ مِن قَبْلِهِ لَمِنَ الْغَافِلِينَ پہلا تسی بے خبر سو تانوں نہیں سی پتہ. اساں نویں قصے تانوں سنا کے نالے او قرآن بنایا نالے تانوں دسیا پرانیاں قوماں دا اے حال ہویا ہے. حضرت عمر ابن خطاب نے جدوں دے سامنے قرآن دیاں آیتاں پڑھیاں ہاتھ جوڑ کھڑا آندا ہے امیر المومنین ہن میرے واسطے کی حکم ہے جو تسی حکم ارشاد فرماؤ گے میں ان دے مطابق عمل کراں گا. پاک عمر ابن خطاب نے فرمایا پھر میرا حکم ہے وے انطلق فمحہ بالحمیم والصوف الابیض. فرمایا گرم پانی لے چٹے رنگ دا صوف لے وہ جڑیاں کتاباں لکھ کے لیاندیاں نہیں انہاں مٹا دے ختم کر دے تے اگوں مینوں پتہ لگا تو دوبارہ کتاباں لیا کے حضور دے صحابہ نو دتیاں نہیں لا انہکنک عقوبتا. فرمایا تینوں اے ہو جی سزا دے مانگا تیریاں ساریاں نسلاں بھی یاد رکھن گیاں. ترائے واری تے پہلو آپ سرکار نے مار لیا. کنی واری ماریا؟ ترائے واری. تے نال جے چوتھی واری آپ سرکار نے حکم دیتا نا بہو کتاباں ختم کر سانو نہیں چاہی دیاں بجڑے تو فلسفے لیا کہ ساڑھے تے نہ دین پہ چاڑ دا. فرمایا تو لے جا ساڑھے کول اللہ دا قرآن ہے ساڑھے کول قرآن خدا دا ہے. حضرت طفیل بن عمر حضور علیہ السلام دے صحابی نے اے حضور دے آخری صحابی نے جنہ دا 110 ہجری وصال ہویا یا انہاں دے وہ بیٹے نے حضرت عمر بن طفیل جنہ دا آخر تے وصال ہویا حضور دے صحابہ چو آخری صحابی. اے انہاں دے والد صاحب نے حضرت طفیل بن عمر آپ سرکار آئے نا باہر دے علاقے چوں تے نبی پاک سرکار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم اس وقت حتیم کعبہ جڑے نا کعبہ دیاں جڑیاں دیوارن نا ان دے نال ایک مطاف ہے تے ایک حتیم ہے دوان پتہ ہی ہونا ہے. اتھے نبی پاک سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم نا حتیم دے سائے دے تھلے حضور علیہ السلام قرآن پاک دی تلاوت فرما رہے ہیں. وہ بھی عجیب ہی منظر آپ پڑھن والی زبان بھی آمنہ دلال دی ہوئے قرآن بھی حضور تے نازل ہویا ہوئے. اے جدو حضرت طفیل بن عمر آئے نا تے ابو جال اور تے جڑے مکے دے سردار نے اے نیڑے ہی بیٹھے ہیں. انہاں سوچا بھئی یار بندہ جڑا نا اے بھی کوئی سردار لگتا ہے تے آیا ہے باہروں جے اس حضور نو ویکھ لیا نا تے حضور اس ٹائم قرآن پہ پڑھ دیا ہے تے انہاں دے ذہن وچ اے گل گئی بجے ان دے کناں وچ ٹر گئی نا حضور دی آواز تے کافر کوئی نہ رہندا. اے تے قرآن دی برکت ہے نا. وہ تو پھر بھی محمد عربی جنہ تے قرآن نازل ہوا ہے 14 صدیاں بعد بھی کاری ہے قرآن پڑھے نا بندہ ہوئے مسلمان ہمیں کافر بھی کیوں نہ ہوئے قرآن دل تے اثر ضرور کرتا ہے. اے قرآن کی برکت ہے عظمت قرآن دی شان ہے. انہاں جدو ابو جہل اور ویکھے نا تے حضرت طفیل بن عمر نو بلایا انہاں کہ اورا بے لیا. حضرت طفیل بن عمر انہاں دے کول گئے انہاں کہلا بھی گل انج تو بندہ ہے باہروں مہمان تے او سامنے بندہ ویندا پیا جڑا حتیم دے تھلے بیٹھ کے تلاوت پیا کردا ہے انہاں دی آواز نہ سنی. اس آکھیا اب کیوں خیر ہوئے انہاں آکھیا بس یار اسی تے تین پیانے اب بندہ جڑا نا الیاذ باللہ انہاں دے نزدیک جو انہاں دا نظریہ ہا انہاں آکھیا بندہ نہیں ٹھیک. انہاں حضرت طفیل بن عمر دے کناں وچ روح پا چھڑیا ولیٹ کے انہاں آکھیا لو جی روح کناں وچ پاؤ تے پھر جا کے تسی جڑا نا طواف کر لوے تے انہاں آکھیا بلی اکھاں نال بھی انہاں نہیں ویکھنا. انہاں پتہ کناں نال کو نہ بھی سنے جڑا اکھاں نال بھی ویکھ لوے نا انہاں دا ہو جاندا ہے خالی کناں نال نہیں. حضرت طفیل بن عمر آپ سرکار نے اسلام پھر بعد قبول فرمایا اس سے موقع تے اسلام قبول فرمایا تے حضرت طفیل بن عمر رضی اللہ تعالی عنہ سرکار جدو گئے نے
طواف کعبہ کرنا شروع کیتا نبی پاک سرکار حتیم دے تھلے بے کے حتیم دے سائج حضور قرآن دی تلاوت فرما رہے نے او بھی عجیب منظر ہونے محدثین نے لکھیا وے نبی پاک سرکار اس لئے سورہ مزمل دیاں ابتدائی آیات تلاوت فرما رہے سن او بھی عجیب منظر ہونے جدو مزمل دی کملی والا خود سورہ مزمل دی تلاوت فرما رہا وے آپ نے قرآن دی آیتاں پڑھیاں بسم اللہ الرحمن الرحیم یا ایوہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا حضور قرآن دیا آیاتاں تلاوت فرما رہے نے بعض روایات دے اندر الفاظ نے نبی پاک سرکار نو اللہ تعالیٰ حضرت داؤد علیہ السلام علی زبان عطا فرمائی سی حضرت داؤد علیہ السلام 1.25 لاکھ نبیاں نالوں زیادہ سریلے سن آپ دی آواز بڑی سونی سی اے اجے بھی حبشے دے تے مصر والے لوگ لہنے داؤدی تلاوت کر دینے یعنی حضرت داؤد علیہ السلام علیہ اس زبان اس لہنے تلاوت کر دینے کدی انہاں دی تلاوت سن کے ویکھیا جے جدو لہنے داؤدی پڑھ دینے کاش تانوں نہیں سمجھ ہوندی او دو بندے نو اندروں ہلا کے رکھ دیندے نے نبی پاک سرکار او دو لہنے داؤدی سر نال تلاوت فرما رہے سن جدو حضرت طفیل بن عمر نے اکھاں نال تک دیاں ویکھیا ہن جدو سامنے ودوہا دے چہرے تے نظر پئیے آنکھ دا کام ہندے اے تصویر کھچ دیئے فیصلے ہمیشہ دل نال ہی ہوندے نے جدو اکھاں نال ویکھیا سامنے حضور دا چہرہ ودوہا والا مکھڑا دل فوراً گواہی دیتی اے سچے اللہ دے رسول نے اوہ دل اچ خیال آیا بیار میں تے اکھاں نالی ویکھے میرے تے کن بھی بند نے کنہ چروئی کڈیے حضور تلاوت فرما رہے نے اوہ حضور علیہ السلام تلاوت مکمل فرمائی حضور چل دے دار خدیجہ الکبریٰ دے اندر داخل ہوئے نے اما خدیجہ پاک دے گھر حضور داخل ہوئے نے پچھے حضرت طفیل بن عمر چل دے جا رہے نے جدو حضور دے پچھے پہنچے نے حضور اپنے گھر دے اندر داخل ہوئے نے حضور نے پسا مڑ کے ویکھیا حضور نے فرمایا سجنا نواں بندہ لگنا ہے سنا کی دعائیں عرض کر دینے یا رسول اللہ مینو انجان فلانے کافران دسے نہ یہ نہ لو ویکھیا جے نہ یہ نہ کڑوں قرآن دی تلاوت سنیا جے کیوں یہود و نصارہ چاندے نے با مسلمان مسیحتیں چنا جان نہ یہ قرآن دی تلاوت سنو نہ نو پتہ ہے 11 مہینے مسلمان گناہ کر دے لیکن جدو 1 مہینہ عید نماز تراویح دے اندر اللہ دا قرآن سن دینے اس قرآن سنن دی برکت نال دل و دماغ پھر قرآن دا نقشہ آ جاندہ ہے کافران دی وڈی چال یہ ہوندی ہے با مسلمان مسجد ال جاوے نہ جاوے نہ قرآن سنے کیونکہ جدو قرآن سنیا پھر پتہ لگ جانے قرآن دی کنی برکت ہے قرآن دی کنی دولت ہے حضرت طفیل بن عمر نے او کنائی چروئی کڈیے حضور کو پوچھا عرض کر دینے یا رسول اللہ گوڑے کی حق نے میرے پاک نبی سرکار نے فرمایا تو اے گواہی دے لا الہ الا اللہ وانی رسول اللہ حضور نے فرمایا تو اے گواہی دے اللہ تو سوا کوئی عبادت دے لائق نہیں میں اللہ دا سچا رسول بن کے آیا وہاں حضرت طفیل بن عمر نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے واپس آئے ابو جہل راندے کول ابو جہل آندے سنا سجنا پھر کی بنائی لگ دے تو تے انہاں دے ہو گیا میں حضرت طفیل بن عمر فرماندے نے فرمایا تساں تے کوشش کی سی میں نہ بنا لیکن میں نو نہیں سی پتا جدو میری پہلی نگاہ انہاں دے چہرے تے گئی ہے میرے دل گواہی دیتی ہے تسی سارے جھوٹے ہو محمد عربی اللہ دا سچا رسول ہے ایک قرآن دی برکت ہی
قرآن دی دولت قرآن دا پتہ سانو ادو لگے گا جدو ساڈی اکھ بند ہوئی عارف کھڑی فرماندے نے فرمایا قدر قرآن دا اوے ایک جانل دنیا دار کمینے اوے قدر قرآن دا جانن والے اوے یارا سو گئے وچ مدینے تے قدر یوسف دا معلوم ہویا اوے بھائیاں مصر گیانو قدر قرآن دا معلوم ہو سی اوے قبران وچ پیان اے تے اکھ بند ہون دی دیر ہے ان دے تو بعد سن پتہ لگنا ہے قرآن دی کنی ایک قدر ہے حضرت عمر دے کولو بندہ ہے نا تے 3 واری آپ نے ماریا تے 4تھی واری پھر فرمایا جے میں پتہ لگا نا آج تو بعد تو کوئی کتاب لیندی حضرت دانیال علیہ السلام دی تے لیا کے دیتی ہے حضور دے صحابہ نو لَأَنْحَقَنَّ کا عقوبتاً فرمایا ایو جی سزا دیاں گا کہ ساری زندگی یاد رکھیں گا پھر اس گل دی دلیل آستے حضرت عمر نے کو اپنی گل سنائی آپ سرکار فرماندے نے سن بے جا میں تینو دسا میں تینو کیوں منع کیتا ہے میں ایک واری گیا یہودیاں دے مدرسے دے اندر میں اتھو یہودیاں دے مدرسے چو تورات دے کچھ نسخے چھپا کے اپنے چمڑے دے اندر اپنے سینے دے نال لا کے چھپا کے لے آندے حضور دی بارگاہ دے اندر آ کے پیش کیتے نے حتی مرت وجنتا سمنودی اب صلاة جامعۃ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار فرماندے نے فغضب رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم جدو میں حضور دے سامنے تورات پیش کیتی ہے نبی پاک سرکار غضبناک ہو گئے چہرہ مبارک حضور دا لال سرخ ہو گیا حضور دے زمانے دے اندر جدو نبی پاک سرکار ناراض ہوندے سن لوگاں نو نماز دے بہانے بلایا جاندا سی حضرت بلال حبشی نے نماز آستے ندا دیتی ہے اذان پڑھی ہے حضور دے انصار صحابہ اپنے گھرائیں چو ہتھیار لے تلوارہ بار کٹیاں دینے الصلاح صلاح اٹھوئے ہتھیار کٹو لگتا ہے نبی سرکار نو کسے ناراض کر چھڑیا وے حضور دے صحابہ دا عشق سی جدو ننو پتہ لگدا سی حضور ناراض ہوئے نے تلواراں لے کے میدان چاہ جاندے سن عرض کر دے سن یا رسول اللہ حکم تے فرماؤ کیڑا بندہ ہے جن نے ناراض کیتا ہے دوڑ لا کے تھوڑے قدمہ چ رکھ دے آگے حضرت عمر ابن خطاب نے اس بندے نو گل سنائی او عبدالقیس قبیلے دا آپ سرکار نے فرمایا میں یہودیاں دے مدرسے چو تورات دے کچھ نسخے اپنی چمڑے چھپا کے لیاندے نے حضور دی بارگاہ دے اندر پیش کیتے نے نبی پاک سرکار غضبناک ہو گئے نبی پاک سرکار نے فرمایا یا ایوہ الناس اوہ لوگو توجہ نال سمجھو اوہ سنو یا ایوہ الناس اوہ لوگو انی قد اوتیت جوامع الکلمی وخواتمہ نبی پاک سرکار نے فرمایا رب وحدہ لا شریک مولا سونے نے مینو جامع اور آخری کتاب عطا فرمائیے جویں میرے تو بعد نبی کوئی نہیں آ سکتا ایویں قرآن تو بعد تعلیم بھی کوئی نہیں آ سکتی قرآن آخری کتاب ہے نبی آخری نبی یہ میرے پاک نبی سرکار نے فرمایا اللہ میں نو جامع کلام دے کے بھیجیا کی مطلب لفظ تھوڑے ہندے نے مانا سمندر دے حساب نال ہندے میرے پاک نبی سرکار نے فرمایا وَلَقَدْ أَتَيْتُكُمْ بِهَا بَيْضَاءَ نَقِيَّةً حضور نے فرمایا رب وحدہ لا شریک مولا سونے نے اے میں نو جڑا قرآن عطا فرمایا چٹی صاف شفاف روشن کتاب ہے فَلَا تَتَحَوَّكُوا وَلَا يَغُرَّنَّكُمُ الْمُتَحَوِّكُوا
میرے پاک نبی سرکار نے فرمایا اس قرآن دے آ جان تو بعد تسی پریشان نہ ہویا جے تساں کوئی ہنیرے وچ نہیں مینوں اللہ او قرآن عطا فرمائے اس قرآن دی رات بھی دن بھی دن کی مطلب ہر وقت دی روشنی ہوے گی تہاڈے سامنے ولا یغرنکم المتحوکون تے خبردار تانوں یہود و نصارا دھوکے چ نہ پا دیون او تے آپ دھوکے چ نے انہاں حضرت موسیٰ کلیم نو چھڈیا عیسائی آپ دھوکے چ نے انہاں حضرت عیسیٰ علیہ السلام نال غداری کیتی انہاں اپنا دین چھڈ دتا او بھی دھوکے چ مارے گئے یہودیاں اپنا دین چھڈ دتا اے بھی دھوکے چ مارے گئے تے تسی انہاں دیاں گلاں تے لگ کے اپنا قرآن چھڈی جاندے ہو حضرت عمر فرماندے نے صحابہ دا طریقہ سی جدو حضور ناراض ہوندے سن انہاں نوں محفلاں کرن دی لوڑ کوئی نہیں پوندی میں سمجھو با حضور ساڑیاں محفلہ نال راضی ہو جاندے نے قسم خدا دی حضور دے سارے صحابہ چلتیاں پھرتیاں ہی محفلہ نے جیڑا صحابی جتھے بے جاندہ سی اسے جگہ تے محمد عربی دی محفل لگ جاندی او چل دے پھر دے قسم خدا دی سراپے قرآن او لوگ ہندے سن او آپ ہی پورا صحابی کلا کلا قرآن ہندہ سی چل دا پھر دا قرآن سی مولا علی پاک شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے مقابلے چونالے خارجیاں نے جدو ان تلوارہ تے لے کے قرآن حضرت علی دے سامنے پیش کیتا آندے نے اے علی اے ساڑے کول قرآن ہے اس قرآن تو فیصلہ کرانے میرے پاک علی سرکار نے فرمایا ہاذا قرآن سامت وانا قرآن ناطق فرمایا اے قرآن چپ قرآن ہے علی رب دا بول دا قرآن ہے کی مطلب وہ چپ قرآن سارے دے گھر آ جاندی دیوبندیاں دے گھر بھی آ جاندی وہابیاں دے گھر بھی آ جاندے شیعہ دے گھر بھی آ جاندے لیکن بول دا قرآن اوہی ہوئے گا جیڑا علی دے قدمہ تے رکھ کے ولی بن جاوے تاں کر کے اللہ کدئی داتا حجویری ورگا بولدا قرآن عطا فرمائے کدئی پیر مہر علی ورگا بولدا قرآن ہی قسم خدا دی کسے غیر پچھے لگ کے اپنا مسلک نہ وٹھاویں اپنے مذہب تو سوا کسے نو سچا نہ سمجھی سارے جھوٹے نہیں سارے دجال نے قسم خدا دی جنو مرضی ساڑے سامنے لیا اسی ہر وقت دھاڑے سامنے حاضر انہیں یہاں اگر نہ جھوٹا ثابت کریے اگر ہر بندے دا مذہب سنیا تو سوا جھوٹا نہ ثابت کریے ساڑے چمڑت فرق ہوئے گا میرے پیو دو ہونگے اگر قسم خدا دی کوئی اپنا مسلک سچا ثابت کر جاوے ہر پاسے نگاہ مار کے ویکھیے سچا مذہب سنیا دا نظر آئے اس واسطے کدائی اللہ داتا حجویری عطا فرمائے کدائی خواجہ اجمیری عطا فرمائے ایویں لوگ جھوٹے چند دن پہلے دی گلی ہے رمضان شریف دے دنہ دی گل ایک بندہ ہے حضرت عمر دے بارے بھوکیا راندہ ہو ایران اچھے ساڑھا ایک طالب علم میں پرانے شہر دا بس ہے دوست بے لیے وہ گجرات یونیورسٹی پڑھتا ہے ان دے نال ان دی کباس ہوئی ہے حضرت عمر دے بارے کمینہ بھوکیا میں کہ ان تو دے میرا نمبر میرے نال گل کرے جھٹ تو پڑھے ہتے گھنٹے تو پڑھا ان دے کولو توبہ بھی کرائیے تے اس چور کولو معافی بھی منگائی میں نہیں گواہ دے سکنا اوہی بندہ اوہی ہندے تے نہ جویں غبارے چوا نہیں بھری ہوئی ہندی کنڈا لگے تے وہ نکلوں میں جاندی ہے اے ہندے انہیں جوگے نے باطل فرقیانے جتنے نے اے سارے صرف اتنے جوگے نے انہیں بھری تے ہندی ہو ہوا او بس او ہوا انہیں جڑا نہ اڈائی پھر دی ہندی ہے تے کنڈا ایک لاگ جائے نہ محمد عربی دے غلامہ دا تے اے مڑ قائم نہیں رہ سکتے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے آپ سرکار نے فرمایا جدو نبی پاک سرکار ناراض ہندے آئے انہاں واسطے وہ لوگ محفلہ نہ کر دے صحابہ کرام دا ایک اپنا طریقہ حضرت عمر ابن خطاب اٹھے عرض کیتی ردیت باللہ ربن وبالاسلام دینا وبک رسولا عرض کیتی یا رسول اللہ میں اللہ دے رب ہونتے راضی ہویا اسلام دے دین ہونتے راضی ہویا یعنی میں اس حال اچ راضی ہاں اللہ نو رب مان لویے تے رب راضی ہے اسلام نو دین مان لویے تے رب راضی ہے اور کوئی یارویں دی ڈیگ پکھین دی بھی لوڑ نہیں پوندی رب راضی ہو جاندے جو اسلام نو دین سچے دل نال مان جائیے تے وابق رسولا عرض کیتی یا رسول اللہ میں آپ دے رسول ہون تے راضی ہو گیا
او دور ویکھو صحابہ کرام دا دور حضور علیہ الصلوۃ والسلام حضور نے فرمایا خیر القرون قرن ثم الذین یلونہم ثم الذین یلونہم حضور نے فرمایا بہترین دور میں محمد دا دور ہے پھر اس تو بعد انہاں دا دور جنہ میرا زمانہ پایا پھر اس تو بعد انہاں لوگاں دا جنہ انہاں دا زمانہ پایا تابعین دا دور صحابہ کرام دا دور تے نبی پاک سرکار دا دور حدیث پاک دی رونال حضور نے فرمایا بہترین زمانہ میرا پھر میرے صحابہ دا پھر انہاں جنہ صحابہ دی زیارت کی تھی انہاں دا بہترین زمانہ ہے حضور دے صحابہ دے دور تابعین دے دور امت مسلمہ گمراہی نہیں آئی کیونکہ انہاں لوگاں قرآن نو اللہ سمجھا دوڑے سامنے گوائیاں نے او لوگ قرآن تو حضرت عمر ابن خطاب دے دور اقدس دے اندر جدو مصر فتح ہویا اوتھے فلسفیاں دیاں بڑیاں بڑیاں لائبریریاں نکلیاں 1000 فلسفیاں دیاں دکاناں تے وڈیاں وڈیاں لائبریریاں نکلیاں تے حضرت عمر ابن عاص نے چٹ لکھ کے حضرت عمر الگلی حضور فلسفیاں دیاں کتاباں نکلیاں نے اگر اجازت ہوئے تے بھیجا مدینہ شریف وچ حضرت عمر نے فرمایا جے تے انہاں فلسفیاں قرآن دے موافق ہے تے پھر قرآن کافی ہے تے جے قرآن دے خلاف ہے تے مڑ پڑھائیے کیوں آپ نے فرمایا اٹھو انہاں نو جلا دیو حضرت عمر بن عاص اٹھے اسکندریہ دا علاقہ فتح کیتا لائبریریاں جلا چھڑیاں 1000 لائبریری کتاباں نال بھری ہوئی انہاں جلا چھڑیاں انہاں کہا جنہ چر ساڈے کول قرآن ہے انہاں چر ہور کسے شے دی لوڑ نہیں تے ساڈے بندے بکواس کردے نے روز مولویاں وکیل بھی بننا چاہیے مولویاں ڈاکٹر بھی بننا چاہیے مولویاں اسپتال بھی کھولنے چاہیے نے یعنی انہاں دا ذہن اے جڑے کچھ چاندے بندے دین والے بچ گئے نہ انہاں نوں بھی گمراہ کریے اچھا آئے تے نے تے بکواس کردے مولویاں ڈاکٹر بننا چاہیے کدی یہ بھی سنیا ہے ڈاکٹراں نوں مولوی بننا چاہیے کوئی نہیں سمجھ آئی او بے چلو سانتے ڈاکٹر بنن دی آندن مولویاں ڈاکٹر بننا چاہیے اسی بن جانے ہیں ڈاکٹراں مولوی کوئی نہیں بننا چاہیے وکیلاں نہیں مولوی بننا چاہیے انہاں واسطے دین کوئی نہیں دین سارا ساڈے واسطے ہی ہے اچھی بولو سبحان اللہ جنہ قرآن نو چھڑیا برباد ہوئے سابقہ قومہ دے کسے قرآن اچھو پڑھ کے ویک قرآن تھاں تھاں تے بیان کردہ ہے حدیث نال کتاباں بھریاں پئیاں جنہ اے ہدایت چھڑی قرآن و حدیث دی تعلیم قسم خدا دی ہے یا قرآن دی یا محمد عربی دے فرمان دی اس تو علاوہ کوئی تعلیم نہیں انہوں تعلیم آکھنا تعلیم دی توہین ہے اور حرام ہے انہوں تعلیم سمجھنا حرام ہے کیونکہ تعلیم دا اطلاق صرف شریعت مصطفیٰ دی رونا اس تعلیم تے ہو سکتا ہے جڑا فرض علوم ہے اس تو علاوہ جتنے علوم ہیں وہ دوڑا دندہ ہے وہ اپنا کرو بھائی کرو نوکریاں کرو جو مرضی کرو وہ بزنس ہے نا تعلیم تو نہیں تعلیم کا نہ دیو تعلیم صرف یا قرآن دیئے یا محمد عربی دے فرمان دیئے